وے حلال مال عطا فرماوے پھر بھی او قربانی نہ کرے۔ سونے حبیب نے فرمایا خبردار عید والے دن او ساڑی مسجد عیدگاہ دے اندر نہ آوے۔ اے سونے حبیب نے فرمایا جے ابن ماجہ شریف کے اندر حدیث پاک ہے، مڑ کے درے سمجھایا جے میں آدھے کڑو آکھی جانا نا میں دیکھ سپیکر والی گل جڑی ہے نا، جی میں بندہ سپیکر ہوندا نا، سونے حبیب دا سپیکر، او سپیکر آگاں آواز پہنچاندا ہے، آواز پہنچا رہے ہیں۔ ابن ماجہ شریف کے اندر حدیث پاک موجود ہے، فرمایا ساڈی عیدگاہ دے قریب ہی نہ آوے او بندہ جس نوں اللہ پاک وسعت طاقت دے وے تے پھر بھی او قربانی والا یہ عمل نہ کرے۔ ساڑھے کلندر اقبال فرمان دینے کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کریں، فانوس بن کے جس کی حفاظت ہوا کریں، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ بھائی او شمع کی میں بوئی سکتی ہے بھامیں پوری کائنات سڑن واسطے تیار ہو جاوے تے جے رب نہ چاہے تو اوڈا والی ابراہیم منع فرمایا تے ساڑھے بیلی کی گلی انہوں نے نا تھوڑی جی ہمیں چپر لتھی ہوئی ہے، تھوڑی جی چپر نال مولوی صاحب ہو جاسی نا قربانی، مولوی صاحب آندہ ہے چلو کھال مینوں دے دے وے جے دنیا ہو جاتی ہے، لیکن اے نبی دا فرمان نہیں ہے تے سارے اس طرح نہیں آکھ دے۔ اسی بھی مسئلہ ہوندے کوئی پوچھنا ہوندہ ہے جس مولوی نے زیادہ کہنا کیتا ہویا ہوندہ ہے، جنہیں منہ تے مارنی ہوندی ہے سچی گل ہوندے کول ہوندے سنیڑے بھی نہیں جاندے، ہوندے کول نہیں پوچھتے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا کہ کان جندہ پھٹا ہویا ہوئے یا کان دے اندر سوراخ ہوئے، یہ سارے نقص ہیں، انہا نقص والا جانور جڑا ہے نا وہ رب دی بارگاہ دے اندر ذبح نہیں کرنا، بلکہ وہ جانور ذبح کرنا ہے جڑا بالکل ہر عیب تو پاک ہوئے، یعنی سونا ہوئے تو دل نو باندھا ہوئے، دل ویکھے نہ بندہ انہوں چربی والا چنگی چربی والا ہوئے، چنگے گوشت والا ہوئے، موٹا تازہ فربا ہوئے، بندہ ویکھے تے دل دے وچ وجے کہ یار کیڑا سونا ہے ماشاءاللہ، وزن بھی چنگا ہے، اے جیا جانور جڑا رب دی راہ دے اندر قربان کرنا ہے۔ ہاں مڑ شابش الرحمن الرحیم قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم وفی مقام آخر فصل لربک وانحر آمنت باللہ صدق اللہ العظیم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ ذوق شوق دن مل کے پڑھ لیجئے الصلاة والسلام علیکہ یا پڑھ لو جنہ جنہوں آندہ ہے پڑھ لو الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا مکین قلوب المؤمنین یا الہی جب تک میرے جسم میں یہ جان رہے تجھ پہ اور تیرے محبوب پہ قربان رہے۔ اول حمد ثنا الہی جو مالک ہے ہر دا اس دا نام ستارن والا ات کس میدان نہر دا۔
واجب القدر بزرگوں، نوجوانوں، بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد اس عظیم مالک رب لم یزل مالک قدوس شہنشاہ کائنات اللہ تعالی رب العزت دی پاک بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا سونا مینوں ہر شر فتنے تو نفس دے تیراں تو شیطان دے شر تو اپنی دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ پیارے دوستو بزرگو، 5 ذی الحج شریف دا جمعۃ المبارک اور اس جمعے تو بعد دوسرا جمعۃ المبارک عید الاضحیٰ تو بعد ہی آنا ہے، اس تو پہلا عید الاضحیٰ آ جانی ہے۔ تو اج جناب دے خدمت دے اندر جس عنوان تے کلام کرانگا، معروضات پیش کرانگا، وہ عنوان ہے فضائل قربانی اور حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی پہلی قربانی۔ یہ دو گلاں قرآن اور احادیث اور بزرگان دین دے اقوال دے نال جناب دے خدمت دے اندر پیش کرانگا۔ اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا مینوں سمجھاون دی، تانوں سمجھن دی، پھر تانوں مینوں سانوں سب نوں اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ خطبے دے اندر میں تلاوت دے اندر آیات مبارکہ سورہ کوثر شریف دی پڑھی، اس دا آخری حصہ تلاوت کیتا، جس دے اندر اللہ رب العزت فرماندا ہے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، تسی اپنے رب واسطے نماز پڑھو۔ باقی قرآن پاک دے اندر تقریباً کم و بیش بھی ہو سکتا ہے، تقریباً 700 مرتبہ نماز دا حکم آیا ہے، لیکن ہر جگہ تے اللہ رب العزت نے فرمایا ہے قائم کرو۔ ایتھے فرمایا ہے کہ نماز پڑھو اور وانحر اور قربانی کرو۔ یہ دو حکم فرمائے۔ ہن مسلمان سارا سال رب دی بارگاہ دے اندر 5 وقت جھکدا ہے تے نماز قائم کردا ہے، پڑھدا ہے۔ بعض علماء کرام فرماندے نے کہ قائم کرنا یہ ہوندا ہے کہ بندہ مردہ مر جاوے لیکن رب دے فرائض نہ چھڈے، کیونکہ یہ طریقہ جڑا ہے یہ رب دے فرض بھی نے اور انہاں فرضاں نوں سونے حبیب اور اس دے یاراں نے کر کے وکھایا ہے۔ یعنی ادھروں تلوار ہوندی سی گردن تے ادھروں نماز دا وقت ہوندا سی تے او آندے سن کہ بھائی پہلے سانوں نماز پڑھ لین دے۔ اس نوں آکھدے نے قائم کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ تو عزیزان من دوسرا حکم آیا کہ قربانی کرو۔ قربانی ایک خاص عمل ہے جو ہر سال ذی الحج شریف دی 10 تاریخ نو صبح فجر دی نماز تو بعد سورج طلوع ہون تو بعد 10 ذی الحج دا مسلمان اونٹ گائے بھینس کٹا وچھا بکرا بکری اے رب دی رضا واسطے ذبح کر دینے۔ رضا رب دی ہوندی ہے، سنت حضرت ابراہیم دی ہوندی ہے۔ ہن اے سنت ابراہیمی جڑی ہے اللہ مالک الملک نو ایڈی پسند آئی کہ سونے رب نے فرمایا سونے محمد الرسول اللہ تسی بھی اس نو جاری رکھو۔
اور قیامت تک تہاڈی آون والی امت جڑی ہے وہ بھی اس نو جاری اور ساری رکھے. ہن یقیناً جڑا مہنگائی دا طوفان ہے اس دے اندر قربانی کرنا بڑا ہی ایک مشکل عمل ہے، لیکن جنہاں نو اللہ پاک توفیق عطا فرماندا یقیناً کرن گے. اللہ اکبر کبیرہ. تو عزیزان من، قربانی کرنا چھوٹا عمل نہیں بلکہ بہت بڑا عمل ہے. اس دن جس دن قربانی کیتی جاندی ہے اس دن دے بارے فرمایا 10 ذی الحج نو یا 11 نو یا 12 نو 3 دن قربانی بندہ کر سکتا ہے. تو فرمایا انہاں دناں دے اندر اور خاص کر پہلے دن 10 ذی الحج دے رب دی راہ دے اندر جانور ذبح کرن تو بڑا عمل اللہ دی بارگاہ دے اندر اس تو سوا ہور کوئی نہیں. یہ بہت بڑا عمل ہے. اللہ اکبر کبیرہ. ہن بے شمار لوگ ایسے نے جڑے سنت ابراہیمی نو کردے نے، اس تے عمل کردے نے، پیسے لا کے سونا ستھرا جانور خریدے نے، جانور خریدے تے او سنت ابراہیم سمجھ دے آیا رب دی بارگاہ دے اندر اس نو ذبح کردے نے. لیکن جدوں وہ جانور ذبح ہو جاندا ہے پھر اس بعد جڑی محمد رسول اللہ دی سنت ہے کیندی سنت ہے؟ اے محمد رسول اللہ دی سنت ہے. ابراہیم دی سنت تے عمل پیڑے کردے نے، اس تو بعد محمد رسول اللہ دی سنت جڑی ہے اس نو کٹا دے. اللہ اکبر کبیرہ. اللہ پاک معاف فرمائے. سانو سوچنا چاہیے کہ اسی حضرت ابراہیم دی سنت تے عمل کرنے ہیں. کیا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت تے اسی کدو عمل کریں گے؟ تو اللہ مالک الملک آدھے حبیب دا صدقہ سانو سونے حبیب مدینہ کریم دی اس سنت نو بھی زندہ کرن دی توفیق عطا فرمائے جڑی واجب دا درجہ رکھ دی ہے. ہاں جی سنت تو بھی ود کے عمل ہے، واجب دا درجہ رکھ دی ہے. ادھر کٹا چھترا جڑا ہے او ذبح کر دیندا ہے، ادھر جا کے داڑھی بھی منا چھڑدا ہے. تو خیر اللہ پاک ہدایت فرمائے. عزیزان من، حضرت امام حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ یہ حدیث پاک دے راوی نے. آپ فرماندے نے الموجم کبیر دے اندر کہ سونے حبیب مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ خوشی دے نال دل دے نال ثواب دی طلب لے کے قربانی کردا ہے اللہ پاک اس نو آتش جہنم تو حجاب تو دور فرما دیندا ہے. یہ کون فرما رہے ہیں؟ حضرت امام حسن رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جنہاں نو اپنا پتر آکھیا ہے. وہ امام حسن فرما رہے ہیں کہ جڑا دل دے نال تے خوشی دے نال ثواب دی نیت نال رب دی رضا دی خاطر قربانی کردا ہے اللہ پاک انہوں آتش جہنم تو اس دے درمیان حجاب کر دیندا ہے. حجاب آکھدے نے پردے نو، چاہے وہ دیوار دا ہوئے چاہے کسی چیز دا بھی پردہ حجاب اس نو روک دیندا ہے. جہنم تے اگ جڑی ہے اس تو درمیان دے وچ ایک پردہ حائل کر دیندا ہے. کس بندے واسطے؟ جڑا بندہ خوشی دے نال اس رب دے حکم نو اس تے عمل کردا ہے. سونے نبی مدنی کریم اور سونے حضرت ابراہیم دی سنت مبارکہ تے عمل فرماندا ہے. اللہ اکبر کبیرہ. عزیزان من، مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے چاچے دے پتر مسلمان چاچے دے پتر حضرت ابن عباس آپ فرماندے نے کہ سونے مدنی کریم نے فرمایا جیڑا روپیہ جیڑا پیسہ جیڑا درم جیڑا ریال جیڑا ڈالر عید والے دن قربانی دے اندر خرچ کیتا جاندہ ہے اس تو زیادہ ہور کوئی روپیہ رب نو پیارا نہیں. یعنی 10 ذی الحج والے دن جیڑا روپیہ رب دی بارگاہ دے اندر قربانی دے اندر شامل کیتا جاندہ ہے. فرض کرو کسائی ہے وہ اپنی اجرت لیتے جاندہ ہے، اور لوگ نال بنوان دے نے وہ اجرت لیندے نے. تو مطلب غریبان دا فائدہ ہوندہ ہے. تو رب سونا اس عمل نو بہت زیادہ پسند فرماندہ ہے.
اللہ اکبر کبیرہ اگے سونے حبیب مدنی کریم نے ایک سخت حکم فرمایا سونے حبیب فرماندے نے سونے آقا فرماندے نے سنن ابن ماجہ شریف دے اندر حدیث پاک دی کتاب دے اندر آپ فرماندے نے جس بندے نو اللہ پاک وسعت دے وے طاقت دے وے وسعت دے وے طاقت دے وے مال دے وے حلال مال عطا فرماوے پھر بھی او قربانی نہ کرے سونے حبیب نے فرمایا خبردار عید والے دن او ساڑی مسجد عیدگاہ دے اندر نہ آوے اے سونے حبیب نے فرمایا جے ابن ماجہ شریف دے اندر حدیث پاک ہے مڑ کدھر سمجھایا جے میں آدھے کوڑو آکھی جانا نا میں ایک سپیکر والی گل جڑی ہے نا جی میں بندہ سپیکر ہوندا نا سونے حبیب دا سپیکر او سپیکر آگاں آواز پہنچاندا ہے آواز پہنچا رہے ہیں ابن ماجہ شریف دے اندر حدیث پاک موجود ہے فرمایا ساڈی عیدگاہ دے قریب ہی نہ آوے او بندہ جس نو اللہ پاک وسعت طاقت دے وے تے پھر بھی او قربانی والا اے عمل نہ کرے سونے حبیب نے فرمایا خبردار او ساڈی قربانی عید دے نزدیک ہی نہ آوے مسجد دے قریب نہ آوے اللہ اکبر کبیرہ عزیزان من حضرت امام مسلم آپ اما عائشہ صدیقہ عتیقہ رضی اللہ تعالی عنہ اس دیاں راوی نے امام مسلم اپنی صحیح مسلم شریف دے اندر حدیث پاک لے کے آندے کہ سونے حبیب مدنی کریم نے جو بھی حکم فرمایا ہے پہلے اس کے خود عمل فرمایا ہے کیویں عمل فرمایا ہے آپ فرماندیاں نے کہ سونے حبیب مدنی کریم نے 10 ذی الحج والے دن حکم فرمایا کہ سنگاں والا میڈا لایا جائے جنیاں لتاں بھی سیاہ ہون اکھاں بھی سیاہ ہون جس دی کنڈ بھی سیاہ ہوئے سیاہ نظر آندا ہوئے پاؤں بھی اس دے پیر بھی سیاہ ہون اور پیٹ بھی سیاہ ہوئے دے اکھاں بھی سیاہ ہون فرمایا قربانی واسطے حاضر کیتا جاوے سونے حبیب مدنی کریم نے فرمایا اے عائشہ چھری لے کے آؤ آپ چھری لے کے آئیاں نے فرمایا اس چھری نو ذرا تیز کر کے لے کے آؤ پتھر پہ آپ نے اس چھری نو تیز کیتا تے سونے حبیب مدنی کریم نے پھر وہ چھری لئی اور بسم اللہ اللہ اکبر پڑھتے ہوئے لٹایا تے اس میڈے نو ذبح فرمایا تے آپ فرماندے نے بسم اللہ اللہم تقبل من محمد و آل محمد و من امت محمد کی فرمایا سنے حبیب نے کہ یا اللہ تو محمد دی طرفوں محمد دی آل دی طرفوں تے محمد دی امت دی طرفوں اے میڈا اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ اکبر کبیرہ اے حدیث پاک صحیح مسلم شریف دے اندر آئی ہے اور اسی طرح دی ایک اور حدیث پاک ہے وہ دے اندر سونے حبیب مدنی کریم جڑی دعا فرماندے نے ذبح کر دیا ہویا جانور نو وہ دے اندر فرماندے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض علی اللہ فطر السماوات والارض على ملت ابراہیم حنیفا وما انا من المشرکین ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین لا شریک له وبذالک امرت وانا من المسلمین اللہم منک ولک عنک محمد و امته بسم اللہ واللہ اکبر اللہ اکبر کبیرہ سنے حبیب مدنی کریم نے اس طریقے دے نال بھی تکبیر پڑھنے ہوئے ہیں جڑا ہے وہ جانور نے ذبح فرمایا ہے اور آپ ثابت نے جنیاں بکرا عید آئیاں نے دو جانور آپ تو ثابت نے آپ اپنے طرفوں اور اپنے آل دی طرفوں فرماندے سن اور نال اپنے امت دی طرفوں بھی جڑے نہیں کر سکتے وہ نوازتے سونے حبیب مدنی کریم قربانی فرماندے سن اللہ اکبر کبیرہ
حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے ذبح دے دن دو میڈے دو دمبے سنگاں والے چت کبرے خسی کیتے ہوئے ذبح کیتے انہیں دے منہ قبلہ نو کیتا تے اے جڑی دعا میں پڑھیے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض علی ملت ابراہیم حنیفا. اے دعا سنے حبیب مدنی کریم نے پڑھی کہ میں آسمان اور زمین اور ملت ابراہیمی جڑا ابراہیم اس حکدہ ہو کے وہ مشرکان دے وچوں نہیں سی تے بے شک یا اللہ میری نماز میریاں قربانیاں میرا جینا میرا مرنا سب اللہ رب العزت واسطے ہے. اے دعا آپ نے پڑھی اور دو میڈے چت چبرے فرمایا خوبصورت جڑے سن او رب دی بارگاہ دے اندر 10 ذی الحج نو ذبح فرمائے ایک اپنی طرفوں اور اپنی آل دی طرفوں دوسرا اپنی امت دی طرف. اللہ اکبر کبیرہ. دوسری حدیث پاک ایک صحابی عرض کردہ ہے یا رسول اللہ اے دسو خان سونے حبیبہ اے فرماؤ میرے کوڑو ایک میخا کیوں آخ دینے میخا آخ دینے مثلا کسی کو بندہ ادھار کو جانور لے آوے جڑا دودھ دیوان والا ہے 4 دن سے مانگتے لے آوے کہ بھائی میں 4 دن استعمال کر سائیں دودھ استعمال کر سائیں پٹھے بائی رکھ سائیں بعد دے اندر تینوں دے دے سائیں. او صحابی عرض کردا یا رسول اللہ میرے کو کوئی میخا ایک منگا ہویا جانور ہے اس دے سوا اور کوئی جانور نہیں کیا میں اس دی قربانی کر دیواں. سنے حبیب مدنی کریم نے فرمایا نہیں ہاں تو اے کر اپنے بال اپنے ناخن نہ ترشوا مچھاں نہ ترشوا موئے زیر ناف بال انہوں نہ منڈوا جدوں قربانی خدا دی ہو جاوے انہوں تو منڈوا دیں اللہ پاک تینوں قربانی جنہ ثواب عطا فرما دے گا. یہ حدیث پاک آئی بھی بابا جی یہ پاک دیا سے کہ پتہ نہیں ہے بھی کہ کوئی نہیں بالکل ہے. اللہ اکبر کبیرہ. ابو داؤد شریف دے اندر بھی ہے مسلم شریف دے اندر بھی ہے. اللہ اکبر کبیرہ. سونے حبیب مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے چوتھے خلیفہ حضرت امیر علی رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے مدنی کریم نے فرمایا 4 قسم دے جانوران دی قربانی درست نہیں 4 قسم دے جانور دی قربانی درست نہیں. نمبر 1 فرمایا جیڑا اکھ تو کانا ہوئے اس دا کانا پن ظاہر ہوندہ ہوئے. دوسرے نمبر تے فرمایا جڑا بیمار ہوئے بیمار جانور دی بھی قربانی رب دی راہ دے اندر نہیں کرنی اور اس دی بیماری ظاہر ہوندی ہوئے. تیسرا فرمایا جڑا جانور لنگڑا کے چلدا ہوئے لنگڑا کے پیر مار کے چلدا ہوئے فرمایا اس دی قربانی بھی نہیں اور اس دا یہ لنگ پن جڑا ہے یہ ظاہر ہوندہ ہوئے. اللہ اکبر کبیرہ. چوتھا فرمایا جس جانور دیاں جس مجھ دیاں جس گاں دیاں جس کٹے دیاں جس بکری دیاں جس میڈے دیاں نریاں ہڈیاں دی مٹھ ہوئے فرمایا وہ بھی رب دی راہ دے اندر نہیں کرنا. یہ 4 قسم دے جانور جڑے نے سوڑے مولا علی مشکل کشا نے فرمایا کہ 4 قسم دے جڑے نقص والے جانور نے انہاں رب دی راہ دے اندر نہیں قربان کرنا تے نہ ہی رب نے قبول فرمانے تے مولا علی مشکل کشا دا فرمان سونے حبیب دا فرمان مولا علی مشکل کشا دا فرمان حضرت عثمان دا فرمان
حضرت عمر دا فرمان ہے، حضرت عمر دا فرمان، حضرت ابو بکر صدیق دا فرمان ہے تے ابو بکر صدیق دا فرمان سونے محمد رسول اللہ دا فرمان ہے تے سونے محمد دا فرمان میرے اللہ رب العزت دا فرمان۔ اللہ اکبر کبیرہ۔ مزید ایک اور حدیث پاک دے اندر ابھی سنن ماجہ ابھی شریف سنن ابن ماجہ شریف کے اندر حدیث پاک کے مولا علی مشکل کشا فرماندے نے آپ فرماندے نے کہ سونے حبیب مدنی کریم نے فرمایا کن کٹے ہوئے سنگ ٹوٹے ہوئے قربانی دے جانور نو رب دی راہ دے اندر ذبح کرن تو منع فرمایا کہ فرمایا جن دے کن کٹے ہوئے ہون یا سنگ ٹوٹے ہوئے ہون فرمایا اس دی بھی قربانی تو منع فرمایا تے ساڈے ویلے کی گل انہاں دے نال تھوڑی جی وچ چپر لتھی ہوئی ہے تھوڑی جی چپر نال مولوی صاحب ہو جاسی نا قربانی مولوی صاحب آندا ہے چلو کھال مینوں دے دے جی دنیا ہو جاتی ہیں لیکن اے نبی دا فرمان نہیں ہے تے سارے اس طرح نہیں آکھدے اسی بھی مسئلہ اون دے کول پوچھنا ہوندا ہے جس مولوی نے زیادہ کہنا کیتا ہویا ہوندا ہے جنے منہ تے مارنی ہوندی ہے سچی گل اون دے کول ہوندی اسی نیڑے بھی نہیں جاندے اون دے کول نہیں پوچھدے اللہ اکبر کبیرہ تے فرمایا کہ کان جندا پھٹا ہویا ہوے یا کان دے اندر سوراخ ہوے اے سارے نقص ہیں انہاں نقصاں والا جانور جڑا ہے نا وہ رب دی بارگاہ دے اندر ذبح نہیں کرنا بلکہ او جانور ذبح کرنا ہے جڑا بالکل ہر عیب تو پاک ہوے یعنی سونا ہوے تے دل نو بھاندا ہوے دل ویکھے نا بندہ اونوں چربی والا چنگی چربی والا ہوے چنگے گوشت والا ہوے موٹا تازہ فربا ہوے بندہ ویکھے تے دل دے وچ وجے کہ یار کیڑا سونا ہے ماشاءاللہ وزن بھی چنگا ہے اے جیا جانور جڑا رب دی راہ دے اندر قربان کرنا ہے ہاں مرشاوش اے جانور ہے کی واسطے رکھ لو بندہ ویکھتے لوے پہلے تسلی نہ ویکھتے تسلی کرتے ویکھتے لوے نہیں بات دے اندر بھی ہوئے تو نہیں وہ نہیں لگ سکتا خیر اللہ اکبر کبیرہ تو مقصد یہ ہے دوستو کہ سونے حبیب مدنی کریم نے فرمایا کہ جڑا بھی جانور رب دی راہ دے اندر کرنا ہے وہ بے عیب ہوئے ایک دوسرا فرمایا کہ نہ تو تہاڈا گوشت آسمان تے میرے کول پہنچدا ہے تے نہ خون پہنچدا ہے فرمایا کہ نہ خون پہنچدا ہے نہ گوشت پہنچدا ہے میرے کول صرف تہاڈے دل دا تقرب جڑا ہوندا ہے نا دل دی نیت تے دل دا ارادہ ہوندا ہے جندا جنہ مضبوط تے نیک ارادہ ہوے گا رب سنو اس نو اونہ ہی زیادہ اجر و ثواب عطا فرمائے اللہ اکبر کبیرہ ہن دوستو اے چند احادیث پاک سے ہور بھی ہے نے بے شمار لیکن اگر انہاں نو بیان کریے تے جڑا عنوان ہے او رہ جانا ہے ہن پچھلے جمعۃ المبارک تے جتوں گل چھڈی سی اپا اوتھوں شروع کرنے ہیں اور عنوان بھی میرا ہے حضرت ابراہیم دی پہلی قربانی ہن یاد ہے ویسے یاد ہے اپنی گل چھڈی سی اللہ اکبر کبیرہ سن لیا میں ہو گیا بات کر استغفر اللہ پڑھو استغفر اللہ رب من کل ذنب و اتوب الیہ پچھلے جمعے دے آپ گل ایتھے چھڈی سی کہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ سارے جڑے کفار سن نا او تنگ آ چکے سن اور انہاں زور لا لیا سی ٹل لا لیا سی یہودیاں نے عیسائیاں نے جننے بھی بت مت یعنی اسلام تو ہٹ کے جڑے بھی مذاہب بننا سمیت نمرود بادشاہ دے او سارے نے زور لا لیا گلاں دے نال دلیل دے نال اونوں ہرا نہیں سکے بلکہ حضرت ابراہیم نے سوٹا پھڑ تے جاونا تے انہاں 100 گل کرنی تے آپ نے ایک گل کرنی تو انہاں نوں تھلے ڈا دینا انہاں جدوں ویکھیا کہ بھئی ابراہیم جڑا اے دلیل دے وچ ساڈے تو قابو نہیں آندا انہاں آکھا کہ ہن اس دا قتل کریے اینوں نہ ختم کریے جدوں ختم کران گے نا تے تاں ہی ساڈی جان چھٹے گی سارا سرداراں دی نمرود دی او دا وزیر حمان سی ساراں دی بڑی بے عزتی ہوئی انہاں آکھا اینوں قتل کریے پھر مشورہ کرن پے گئے کہ قتل کیویں کریے زہر دیویے یا کدھر کھوے سٹیے یا کیویں کریے سارے اپنا مشورہ دیون پے گئے اور جدوں مشورہ دیون واسطے بیٹھے تے اوتھے
इबलीस अलैहि लानतुल्लाह वो भी हाजिर हो गया एक बाबे की शक्ल के अंदर, बुजुर्ग शक्ल के अंदर बनते आ गया। आते आखन लगा कि पुत्रो बछड़ियो, उम्र च भी मैं तुहाडे तो ज्यादा ते तजर्बे च भी तुहाडे तो ज्यादा, ते तू फलाने सरदार आ, तू ए मशवरा दिता है, तू ए मशवरा दिता है, तू ए मशवरा दिता है, मैं आखना कि तुसी मेरा मशवरा भी सुन लो, मैं बड़ी दूर सफर करते आया। उन्हें कहा दसो जी। आखन लगा कि तुसी इस तरह करो कि तुसी ना ये काम सारे रल ते करो। किवें रल ते करिए? उन्हें आखा सारे जहान दे विच नमरूद बादशाह जिहड़ा है ना, उन्होंने आखो बई उस तो वड्डा रब तो होर इस जहान दे विच है ही कोई नहीं। ये शैतान उन्होंने आखदा पिया सारे सरदारां नूं, ते उन्होंने आखो बई जिथे तक उस बादशाही है ना, वो सारा नूं हुक्म पैगाम भिजवा देवे कि सारे आदि हसीयत के मुताबिक लकड़ियां कट्ठियां कर लियो। लकड़ियां कट्ठियां करते ते उत्थे एक जगह ते जोड़ते रहो, जो आसमान के नेड़े पहुंच जावन फिर उन्होंने लाओ अग, ते अग ला के ते जदों वो बंबड़ चंगी तरह मच पवे फिर सारी कौम नूं सामने इकट्ठा कर लो, ते मुड़ ये इब्राहिम जिहड़ा साडे बुतां दे तोड़न वाला है ना, सानू होर पासे लावन वाला है, इहनूं विच अग दे सट्टो। उन्हां कहा बाबा जी तुहाडा मशवरा जिहड़ा है सुभान अल्लाह, तुसीं तो पट धूड़ दित्ती है, असीं तो कोई सोचते पए सी, कोई सोचदा पिया साडी गल ते पैर नहीं पक्की नहीं होंदी पई। उन्हें आखिया लै मैं मुड़ एवें तो नहीं चिल्ले कट्टे होए, मैं इत्थे चिल्ले जिहड़े ना किसी गल दे कट्टे होए ने, मैं बड़ियां नूं थुड़काया है, तुसीं की शै ने मेरे अगे? उन्हें आखिया ठीक है। अल्लाहु अकबर कबीरा अज़ीज़ान मन। एक बंदा विचों उठिया, बाज़ रवायत वाले आखदे ने कि ओ आज़र सी हज़रत इब्राहिम दा चाचा, उठ के आखन लगा कि ऐ बाबा जी, ऐ बाबा जी, जदों असीं आसमान तक लकड़ां जोड़ देंगे, सारे लोग लकड़ां जोड़ देंगे, इन्नी दूर इन्ना उच्चा इब्राहिम नूं किवें उस अग दे विच सुटांगे? आखन लगा तुसीं मेरे आउंदियां परेशान होंदे ने भला, और मैं तुहानूं इह जी चीज़ दस्सां कि वो मशीन तुसीं लव्या है बना, उस मशीन दे विच इब्राहिम नूं बन्निया जे ते बन ते विच सुट लिया जी। अल्लाहु अकबर कबीरा। ओए होए होए, सारी कायनात चाचा है रिश्ते की तरफों, बाकी दे भी दुश्मन ने, चाचा भी दुश्मन है। सारे दी कोशिश है कि ये जिहड़ा इब्राहिम है ना, ये रब वादा शरीक का नाम क्यों लैंदा है, इसनूं अजो अज खत्म कर देवी। मियाँ साहब, मियाँ मुहम्मद बख्श साहब रहमतुल्लाह अलैह, आप इत्थे बोले ने, आप फरमांदे ने, आप मियाँ साहब फरमांदे ने, नूर मुहम्मद, नूर मुहम्मद, नूर मुहम्मद नू जलावन वास्ते सब इकट्ठे होए काफिर, पर ए नूर कदे ना बुझसी, ओए वादा हक ताला। सारी कायनात कट्ठी है प्यारे इब्राहिम खलीलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम नू जलावन वास्ते, खत्म करन वास्ते। ओ नूर जड़ा मुहम्मद वाला नूर सी, जड़ा इब्राहिम दे विचों होंदे होया मदनी करीम तक पहुंचना सी, उस नू खत्म करन दी कोशिश कर रहे सन। लेकिन मौला सोना फरमांदा है प्यारे इब्राहिम, अज तू वेखी मैं इन्हां सारे मुशरिकां बेईमानां काफरां दा हशर की करना। अल्लाहु अकबर कबीरा अज़ीज़ान मन। उन्हां सारे ने लकड़ां कट्ठियां करनी शुरू करती। 6 महीने तक हदीस पाक के अंदर आंदा है कि 6 महीने साल तक उन्हें ढेर ला दिते लकड़ां दे, ओ लंबा आसमान तक लकड़ियां दे जेड़े उन्हें ढेर ला दिते। उस तो बाद जेड़ा सी ना इबलीस वो आया वादे दे मुताबिक, वो सारे लकड़ियां जोड़ते तो हुण सोचण लग पे कि भाई हुण किवें इब्राहिम नूं उत्ते पहुंचावी। ओ बाबा जेड़ा आया सी सानूं मशवरा दे गया, हुण वो सानूं दस्से कोई गल पता लगे कोई मशीन जी आखदा वो किवें बनावणी है ते वो बनावीए, नहीं तो उंज तो इतनी दूर इतने गज फुट 100 गज तो भी ज्यादा जेड़ा ना जो उचाई है ऐसी लकड़ां दी, उन्हां कहा इतनी दूर किवें इब्राहिम नूं उत्ते सुटीए। खैर शैतान जेड़ा सी उन्हां याद कीता ते वो फौरी जेड़ा पहुंच गया।
پہنچ دے آکھن لگا کہ میں دوزخ دے وچوں ویکھ کے آیا دوزخ دے وچوں ویکھ کے آیا ایک منجنیک اردو دے اندر جس نو گوپھن آکھدے نے او مشین انہاں نوں آکھیا کہ لکڑیاں لے کے آؤ لکڑیاں لے کے آئے خاص قسم دیاں انہاں دی ایک وڈی ساری کمرے جڑی منجنیک تیار کیتی گوپھن تیار کیتی اس دے اندر بن کے حضرت ابراہیم پیارے ابراہیم نو انہاں سٹنا سی اگ دے اندر جدوں منجنیک تیار ہو گئی انہاں حضرت پیارے ابراہیم نے اس منجنیک دے اندر بنیا تے او اونچائی تک جڑا نا پیارے ابراہیم نو پہنچا دیتا جدوں پہنچایا اگ دے اندر اگ بھڑک چکی سی تے حضرت ابراہیم جڑے سن او پہنچ چکے نے اگ دے وچ ادھروں فرشتے جڑے نے او ویکھدے پے نے رب دے فرشتے ویکھدے پے نے کہ یا اللہ تیرا پیارا خلیل جنہیں ساری زندگی تینوں یاد کرن تو سوا اور کوئی کام ہی نہیں کیتا یا حکم الحاکمین سانو حکم دے اسی جائیے تے جا کے مدد کریے جبرائیل امین تشریف لے کے آئے آپ دے نال 70,000 فرشتے سن اور جبرائیل امین دے بارے آندا ہے آپ ایک پر کھولن دوسرا پر کھولن مشرق تو مغرب تک آپ دا دو پر جڑے نے جدوں کھلدے نے تے آپ مشرق اور مغرب دے اندر پھیل جاندے نے آپ عرض گزار ہوئے اگ دے اندر حضرت ابراہیم دے نال عرض گزار ہوئے اے پیارے ابراہیم اللہ پاک دی طرف اسی آئے ہیں جب تسی حکم کرو پیارے خلیل اسی ایک پر ماریے تے اے ساری اگ دے نال اے بے ایمان کافر جڑے لکھاں دی تعداد دے نال تماشا ویکھن واسطے آئے نے تانوں جلاون واسطے آئے نے انہاں نوں ساڑ دے پیارے ابراہیم خلیل فرماندے نے کہ اے جبرائیل تو رب دی طرفوں آیا ہے تے تو رب دا فرشتہ ہے میں بھی رب دا بندہ ہوں میں اے جڑی قربانی رب واسطے کردا پیاں اس نوں راضی کرن واسطے مینوں اے جی زندگی نہیں چاہیے جڑی رب دی یاد دے اندر نہ گزرے بلکہ رب دے خلاف گزرے تے مینوں اے جی زندگی نہیں چاہیے میں اے جی زندگی رب دی راہ دے اندر قربان کرنا چاہاں گا تو آخنا ہے کہ بھائی مینوں دس میں تیری کو مدد کراں جبرائیل امین فرماندے نے ہاں آپ فرماندے نے نا جبرائیل تو میرے تے میرے یار اللہ رب العزت دے درمیان دے اندر نہ میں جانا تے میرا رب جانے جے اگر میں حال تک بھی اس نظر نہیں نہ آ رہا تے او لوکاں نوں گل تے میری مدد کردا پیا تے مینوں اے جی مدد دی ضرورت نہیں تو واپس چلا جا میں چھڑن واسطے تیار ہاں تے نہ میں اس رب نوں آکھنا میں اس نوں نہیں زبانی کلامی نہیں آکھنا کہ تو میری مدد کر اس نوں سارا نظر آندا پیا جے میرے واسطے جو بہتر ہوئے گا او کر دے گا اللہ اکبر کبیرہ ہن سارے لوگ ساڑن واسطے تیار نے جبرائیل امین 70,000 فرشتے لے کے آئے او بچاون واسطے تیار ہے لیکن جیڑا اگ دے اندر جلن والا ہے او آکھدا ہے کہ جدوں تک میں اگ دے اندر نہیں جلاں گا ادو تک مینوں اپنی زندگی دا سواد نہیں آئے گا اے جبرائیل واپس چلا جا مینوں تیری مدد دی ضرورت نہیں جس رب واسطے میں اے کردا پیا قربانی پیش کردا پیا میں جانا تے او جانے اے گل کہتے جبرائیل امین جڑے نے او پاسے ہو گئے نے انی کی دیر ہوئی ہے حضرت ابراہیم خلیل علیہ السلام اگ دے اندر آئے نے حالی تک تے ایتھے ساڈا کلندر اقبال جڑا ہے او بھی بول پیا ہے ساڑھے کلندر اقبال فرماندے نے کہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کریں فانوس بن کے جس کی حفاظت ہوا کریں وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے بھائی او شمع کی میں بوجھ سکتی ہے بھاویں پوری کائنات ساڑن واسطے تیار ہو جاوے تے جے رب نہ چاہے تو دا والی ابراہیم دا کوئی ونگا نہیں کر سکتا اللہ اکبر کبیرہ جو ہی جبرائیل امین نو پیارے ابراہیم خلیل نے گلاں کیتیاں کہ تو واپس چلا جا میرا رب جانے تے میں جانا اللہ مالک الملک نے اگ نو حکم فرمایا اے اگ میرا مہمان میرا پیارا تیرے اندر آ گیا
خبردار اینی ٹھنڈی نہ ہووی کہ اس نو سردی لگے، اینی گرم بھی نہ ہووی کہ اس نو گرمی لگے، بلکہ گلے گلزار بن جا اور پھول سٹ اس دے اوتے میریاں سلامیاں پیش کر کے اللہ تیرے تے سلامیاں بھیج رہے۔ تے اے گل ایویں کوئی قصہ کہانی نہیں ہے، اس دا ذکر اللہ پاک نے کئی ہزار سو سال بعد پاک قرآن دے اندر ارشاد فرما دیتا ہے۔ اللہ مالک الملک فرماندا ہے قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ کہ اے اگ اینی ٹھنڈی ہو جا، سلامتی والی ہو جا، سلام کرن والی ہو جا، میں رب دے سلام پیارے ابراہیم دے عطا کر۔ اگ جڑی ہے اس نے پھر سلامتیاں پیش کیتیاں، سلامتیاں پیش کیتیاں۔ جبرائیل امین جڑے سن او جنت دے وچوں جڑا نا جی کلا شریف پاک شریف لے کے آئے کہ کفار جڑے سن انہاں نے سارے کپڑے لا لے سن، صرف اے جڑا فرد ہوندا نا اے جگہ ڈکی ہوئی سی تے آپ سونا لباس بھی لے کے آئے جنت شریف دے وچوں، اور ایک چنگی تگڑا کلا شریف جڑا تاریخ دیاں کتاباں حدیث پاک دے اندر آندا ہے کہ او کلا شریف آ کے پیارے ابراہیم دے سر مبارک تے رکھیا، او کپڑے پہنائے گئے، اور اگ جڑی ہے او سلام دے رہی ہے، اور پھول او جڑے انگارے سن او انگارے بنن دے بجائے گلزار بن گئے، پھول بن کے حضرت ابراہیم دے اوتے ڈگدے پے تے قوم جڑی سی او ویکھدی پئی ہے، حیران پریشان ہے، آندے ہائی کی تے ہو کی گئی۔ 6 مہینے سانو ہو گئے، سال ہو گئے لکڑیاں جوڑ دیاں، 6 مہینے سال ہو گئے لکڑیاں جوڑ دیاں نے، جویں زمیندار آلوؤں دے وچ رویا بھی 6 مہینے ہو گئے سپرے کر دیاں۔ کی کیتا ہے گورنمنٹ نے ساڈے نال؟ ایویں او کافر بے ایمان جڑے سن، اے تے خیر زیادتی کیتی ہے گورنمنٹ نے، تے او کافر جڑے سن او تے 6 مہینے سال کتھوں کوئی ہندوستان وچ گیا، کوئی افغانستان وچ گیا، بابل ہوندا سی ادوں، کتھوں لوگ کافر سالے رل کے آئے تے انہاں آدھے حصہ بقدر جوسا جڑیاں نے او لکڑیاں کٹھیاں کیتیاں کہ بھئی ساڈا بھی چندہ وچ پے جاوے۔ آذر جڑا سی اس نے بھی ایک رسا، ایک رسی نما لکڑ جڑی سی، نرم لکڑ جڑی او جا تے سٹی کہ میرا بھتیجا جڑا ہے اس دے نال سڑے، کیونکہ انہیں ساڈے دین نوں جو چھڈا ہویا بتانا دین جڑا ہے ساڈے پیو دادے دا۔ پھر نمرود نے جڑا نواں کڈا ہے، یہ نواں خدا بنائے، اینوں بھی نہیں مندا ہے، سارے پاس جڑا نا یہ آری ہو چکا ہے، تے لہذا سارے نے حصہ رلایا۔ جدوں اگ نوں اللہ پاک نے گلے گلزار بن دتا، او تے پھر سٹن لگ پئی، روشنیاں تے چمکاں زبردست جڑے نے، اللہ پاک نے تخت بھی فوراً جبرائیل امین دے ذریعے بھجوا دیتا کہ میرے پیارے ابراہیم تسی پریشان نہ ہو، بلکہ تسی مطمئن ہو کے تے سونے طریقے دے نال آپ نو ایک تخت لیا دیتا کہ آپ اس تخت تے بیٹھے نے وچ اگ دے وچ تخت تے کر تے بیٹھے نے تے لوگاں والے ویکھدے پے نے، او ہن حیران پریشان نے بھی ساڈیاں لکڑاں تے ضائع گئیاں۔ تے اللہ پاک نے فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ وَأَرَادُوا بِهِ كَيْدًا فَجَعَلْنَاهُمُ الْأَخْسَرِينَ۔ مولا سونا فرماندا ہے جڑے بے ایمان کھڑوتے نہ باہر سڑاں دے، انہاں نو اگ نو حکم دتا کہ انہاں نو پے جا، انہاں نو پے جا۔ کئی جڑے سن او تے مسلمان ہو گئے معجزہ ویکھ کے، اللہ پاک معجزے وکھاندا ہی تاں واسطے کہ مسلمان لوگ جڑے نے ویکھتے تے مسلمان ہو جاون۔ تے نمرود جڑے ورگے سن، نمرود ورگے اس دے وزیر حامان ورگے او حیران ہو گئے، لیکن مسلمان نہیں ہوئے۔ مسلمان ہون والے پاسے او پھر بھی نہیں آئے۔ نمرود جڑا سی او ماردا سی وٹے، آدھے جڑا ہے سی نا اس دا اپنا دربار اس دے وچ کھلو تے او ماردا سی وٹے۔ اللہ پاک انہاں دے وٹیاں نو ہوا نو حکم دیتا کہ انہاں وٹیاں نو ایتھے روک لے، انہاں نو ایتھے روک لے، اوتھے رک جاندے سن۔ تے جدوں سارے نے زور لا لیا، ٹن لا لیا، او بجائے کام سارا الٹ ہو گیا تے اتھے کافی سارے لوگ جڑے سن انہاں پڑھ لیا لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، ابراہیم علیہ السلام دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے۔ تاریخ دیا کتابہ دے اندر آندا ہے قصص الانبیاء شریف دے اندر کہ اے نمرود دی ایک بیٹی ایسی، او بھی بالا خانے دے وچوں ویکھدی پئی سی، جدوں انہیں عظیم معجزہ ویکھا تے او بھی کلمہ پڑھ کے تے حضرت ابراہیم تے اس تے رب تے ایمان لے آئی۔
مسلمان ہو گئی. تو اس طرح اور بھی کافی سارے لوگ مسلمان ہو گئے, لیکن نمرود جڑا سی تے اس دا وزیر حامان سی, وہ مسلمان نہیں ہویا. انہاں کہا کہ اے وی انہیں کوئی جادو کیتا ہے. جی میں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کو موجزہ ہوندا سی نا, تے کفار جڑے سن انہاں دے رشتہ دار سن, وہ آکھدے سن کہ بھئی یہ کوئی جادو کر جاندا ہے, بھئی ساڈے وچ رہیا ساڈے وچ پڑھا ہے تے ہن ایڈا ولی بندا ہے تے فلاں تے یہ وہ کیویں ہو سکدا ہے, یہ کوئی جادوگر ہے. ایویں پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام جڑے سن وہ ہے رب دا سی موجزہ, رب نے سارا کچھ کر کے دکھایا, لیکن جنہاں نوں ہدایت نہیں ملنی سی, ہدایت انہاں دے نصیب دے اندر نہیں سی, وہ لوگ آکھن لگے نمرود ورگے کہ ایک جادو والا حساب کیتا ہے, بھی این کیویں ہو سکدا ہے. خیر عزیزان من, اس دے وچوں سانوں سبق اے ملیا کہ ساری کائنات ساری خدائی انسان دے مخالف ہو جاوے, انسان ہوئے حق دے راستے تے, مسلمان ہوئے حق دے راستے تے, وحدہ لا شریک دی وحدانیت تے ہوئے, موحد ہوئے, ایک رب دی عبادت کرن والا ہوئے تے اللہ تے کر لے توکل. جدو اللہ تے توکل کر لے تے جویں رب سونا اپنے پچھلے معاہدہ نو لوگاں دے سامنے شرمسار نہیں نہ ہون دیتا. آج بھی اللہ پاک نے پاک قرآن دے اندر وہی وعدے فرمائے نے کہ اگر تسی بھی اس طرح کر لو میرے بن جاؤ معاہد. معاہد آخدے نے ایک دی عبادت کرن والا, ایک دی پوجا کرن والا. ہن تسی آکھو اس دور دے اندر مسلماناں دے دور دے وچ کیڑے بت پوجدے ہیں اسی بت پوجنے ہیں, اسی شخصیت پرست ہو گئے ہیں. اسی شخصیت بت ظاہری طور تے نہیں ہیں بت, لیکن شخصیت دے بت ہے نہیں. الیکشناں دے دناں دے اندر ویکھیا کرو کئی قتل عام ہوندے نے, کوئی پی ٹی آئی دی خاطر مار جاندے نے, کوئی نون لیگ دی خاطر مار جاندے نے, کوئی جماعت اسلامی دی خاطر مار جاندے نے, کوئی کسے پاسے مار جاندے نے. قتل عام بڑے قتل عام ہوندے نے. اس نو آخدے نے شخصیت پرستی. انی محبت تے اینا اظہار سوائے رب تو ہور کسے واسطے بھی جائز نہیں. انی محبت صرف رب واسطے ہونی چاہیے یا اس دی رسول دی اطاعت واسطے ہونی چاہیے. کہ بندے نے اج ادھر دکھالا ادھر, پرسو ادھر دکھالا ادھر, وہ اپنے مفاد واسطے لڑتے ہیں. اسی بیوقوف بن کے جڑا بھیڑ بکریاں بن کے وہ رنگ لا دیں نے, آندے نے بھی آ جڑے کالے رنگ والیاں نے یہ میریاں بیٹاں نے, آ لال رنگ والیاں نے یہ میریاں بیٹاں نے, اے جڑے ساوے رنگ والیاں نے میریاں بیٹاں نے. وہ بیٹا مانتے اسی باقی مڑ 5 سال پٹتے ہی رہنے ہیں جی میں ہوں پٹتے پے. تو خیر اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا دے حبیب دا صدقہ سانو اپنی وحدانیت تے چلن دی اور اس دے حبیب مدنی کریم دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ.